بھائی طاہر بلا، دوجے چکر وچ 17-11 اے۔ اس گراؤنڈ رابطہ کرو، مہربانی۔ لائیو کرنا، میں ایدھر اگے پچھے کرنا فیر۔ طاہر بلا، دوجے چکر 17-11 اے۔ بھائی جان، سٹیج خالی کر دیو، مہربانی، مہمان کافی آ رہے نیں۔ جیہڑے ساڈے چک والے بندے بیٹھے یا نوجوان، ایہہ اٹھ جاؤ، مہربانی اے۔ خالی کراؤ، کرسیاں خالی کراؤ۔ آہ سٹیج تے جیہڑے جیہڑے بندے آ بھائی، اوہ بہو، مہربانی کر کے سائیڈاں والیاں کرسیاں تے بہو۔ جنے وی مہمان آؤنے باہروں، اوہناں نوں بہاؤنا، سٹیج والی رسی لاؤن دا ایہی مقصد آ، جیہڑے بندیاں نوں بہایا جاندا اوہ بہو۔ باقی سائیڈاں والیاں کرسیاں تے بہو۔ پنڈ والے بندے کوشش کرو کہ باہر والے مہماناں نوں جگہ دیو۔ مہربانی ساریاں دی۔ جی بھائی، میچ شروع کرا دیو بھائی بھٹو، بھائی غفار، شروع کراؤ ہن ٹائم تھوڑا۔ یس۔ طاہر بلا گجر۔ آؤ وی آؤ، مہربانی بھائی جان۔ تے میں کہنا ایسے بندے نے باہر کڈھے۔ استاد مولوی ناصر حسین صاحب، ساڈے سینئر کبڈی کوچ، 13-11۔ ڈرامے کرن دے۔ کبڈی دار پنجابیاں دے کیمرہ مین۔ بیٹے نال جانا، ایتھوں ملتان جانا تے چنو چکنا۔ ہور نہیں؟ کتھے؟ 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 نہیں، نہیں۔ پچھا کتھے؟ او بھائی طاہر بلا گجر 17-11، جتھے وی یار گراؤنڈ وچ آؤ، مہربانی اے۔ اوتھے اج کل اوتھے کیا اے، ساہی والی اوتھے ہی۔ پچھا کتھے جانا صبح؟ اوہ ہے ای نہیں کہندے۔ جا رہیا وا کوئی بیلی دا، باہر جا رہیا۔ تے ایہنے اوتھے ہی کرنا اے۔ اور اس توں بعد انشاءاللہ آل اوپن کبڈی میچ 38-14 کسوال، استاد جبار کبڈی کلب بمقابلہ۔ ہاں جی بھائی انور جٹ آؤ جی، دوست انور جٹ گراؤنڈ وچ آؤ۔ آ جا، آ جا استاد، آ جا۔ استاد پپو کبڈی کلب 7-11 لہوریاں والا چیچہ وطنی۔ انشاءاللہ اگلا میچ دونے ٹیماں ٹاپ دیاں ہون گیاں۔ پاکستان دے شاندار نامور کبڈی پلیئر سارے کھیڈ رہے نیں۔ بھائی انور دوست 39-14 گراؤنڈ وچ آؤ یار، مہربانی اے۔ اوئے آ جا۔ آ گئے، آ گئے، آ گئے۔ میں جگہ بدل کے بیٹھا تیری۔ کی لوئی دی وجہ توں مینوں بڑا۔ ارے آ گئی حال۔ او نہیں۔ ہاں؟ چنی میری کون لے سکدا؟ اگلا میچ انشاءاللہ نیتو بلوچ، وقاص جٹ، مذاکر کھوکھر، عامر وچھڑا، دانش گجر، مدثر سندھو، فہد منظور جٹ۔ ایسے طرح اک توں اک ودھ سٹار انشاءاللہ سارے اکٹھے ہو رہے نیں۔ تے مہربانی کرو، ایہہ میچ شروع کراؤ۔ نہیں، نہیں۔ 38 دے جاپھی کھڑے نے، مہربانی دے نال ہی 3-14 والے جاپھی اپنی جگہ تے پہنچو، مہربانی اے۔ اگلی کرسی توں لے لا۔ اوئے وقاص۔ ہاں؟ اک منٹ ہن۔ اپنے سکوٹر تے ویکھیا۔ لائیو تے چ کرتا آ میں۔ چلا کے تے ایہدا سر آئی جاندا، اوہ پرے ہو جا جھامے۔ اگوں پرے۔ مہربانی کرنی اے بھائی جان، گراؤنڈ وچ باہروں بندہ کوئی نہ آئے۔ صرف پلیئر ہون گے، اضافی بندہ کوئی وی گراؤنڈ چ نہ آئے کسے وی ٹیم دا۔ مہربانی اے۔ ایتھے بہہ جا۔ تمام کبڈی پروموٹر ساڈے جنے وی آ رہے نیں، جنہاں دا بھرپور تعاون کیتا، 38-14 حاجی شاہد ندیم مکھنکے، شاہد ندیم میڈیکل سٹور کسوال، شکریہ، مہربانی، زندہ باد۔ اور ساڈے نامور کبڈی پلیئر، 2022 سیزن the number 1 kabaddi پلیئر ہویا بالی جٹ 13-11، اوہناں دا شکریہ، مہربانی، خوش آمدید۔ سفیان چیٹا جہانیاں منڈی والے نامور کبڈی پلیئر، اوہناں نوں ویلکم، خوش آمدید، زندہ باد۔ لو بھائی جی، مہربانی کرو، میچ شروع کراؤ۔ رانا کاشف، چوہدری سعید جٹ، چوہدری یاسر ڈھڈا دبئی والے، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ ساڈے کبڈی پروموٹر عرفان حیدر، ہاشم گجر، میاں اسامہ آف بحرین، زندہ باد جناب، شکریہ، مہربانی۔ لو پہلی کبڈی پے گئی، اک واری تاڑی مارو یار۔ پہلی کبڈی پاؤن واسطے بالکل تیار فہیم رحمانی، کل دے میچ دے وچ بیسٹ کبڈر، نان سٹاپ ریڈاں پا کے ہویا بالکل اپنی ٹیم 3-14 دے واسطے۔ پہلی کبڈی پائے گا سامنے، اودھرلے بنے چار جاپھی نیں، اک بنے اوہ لگا فہد بلوچ اے تے فہیم رحمانی بالکل اپنا علاقہ، گوانڈھی پنڈ اے۔ شاندار کھیڈ وکھاؤن دے واسطے منڈا پوری کوشش کرے گا، لیکن فہد بلوچ وی جی جی پکا پنڈا جاپھی اے۔ ہائے ہائے، تاڑی مارو یار، زندہ باد۔ خوبصورت پوائنٹ رہیا اپنی ٹیم دے کھاتے، اک نمبر دا کیتا وادھا، پہلا پوائنٹ 3-14 دا۔ اگلی کبڈی پائے گا عثمان ڈوگر، نویں نسل دے وچوں ٹاپ دیاں کبڈیاں پاؤن والا۔ وڈے استاد دا وڈا شاگرد اے، سجاد جٹ دا سوہنا شاگرد کبڈی پائے گا۔ فیر اک واری عثمان ڈوگر، میاں سلیم پروفیسر، چک نمبر 6 14، ویلکم، خوش آمدید۔ میاں فرحان صاحب اور نال نال میاں عمران صاحب۔ لو کبڈی کون پائے گا فیر اک واری؟ شاہ زیب گجر۔ 13-11 پنڈ اے، دنیا کبڈی دے بڑے بڑے سپر سٹاراں دا پنڈ ہویا اور نال ہی نمبر ہو گیا فیر شاہ زیب گجر دا 3-14 دی ٹیم دے کھاتے۔ سردار حاجی احسان ڈوگر دے بالکل سامنے پوائنٹ the وادھا کیتا۔ کبڈی پائے گا کون اے؟ ظہیر جٹ، اپنی عوام، اپنا گراؤنڈ، استاد جبار دا شاگرد اے، بالکل تجربے کار کھلاڑی۔ اگوں نومی مہر نال ٹکر ہوئی اے جی۔ ظہیر جٹ دی تاڑی مارو یار کھتی والیو، تہاڈا اپنا ویر اے۔ شاہد ندیم میڈیکل سٹور کسووال، پروپرائٹر چودھری امجد مکھن کا 1000 روپیہ انعام برائے نام سر، شکریہ، مہربانی، زندہ باد۔ لو جی نال ہی فیر اک واری جو امپائر دا اشارہ ہے کہ نمبر ریڈر دے کھاتے۔ شاباش، بالکل ٹاپ the مقابلہ چلدا ہویا۔ اج دے دن دا پہلا فائنل میچ۔ اگلیاں ٹیماں تیاری کرو۔ جی کبڈی فیر ویکھاں گے اودھرلے پاسے۔ فہیم رحمانی آ وی سامنے پائے گا کبڈی۔ بالکل ٹاپ the مقابلہ چلدا ہویا۔ اجے تک میں بہہ جانا، میں۔ کوشش کر رہے نیں، پر جی نومی تے جپھا۔ ہاں جی، فوجی عرفان نال ٹکر ہوئی اے۔ عرفان فوجی تے فہیم رحمانی۔ جی، جی، جی۔ ایہہ پوائنٹ جی، استاد دا اشارہ ویکھنا پئے گا کہ نمبر کمانڈر دا جی، زندہ باد۔ ظہیر جٹ پائے گا کبڈی فیر اک واری وچ میدان دے۔ ظہیر جٹ، سینئر تجربے کار کبڈی پلیئر۔ سامنے چار جاپھی نیں کہ تک لا سینے تان کھڑے نیں، گبھرو وچ میدان کھڑے نیں۔ ویکھ کے لوکی ہکے بکے، رکھ تلی تے جان کھڑے نیں، رکھ تلی تے جان کھڑے نیں۔ ظہیر جٹ the point اک ہور ہویا۔ چودھری مبارک پنجاب پولیس والے، اوہناں ولوں وی انعام اے۔ اودھر اپنے شاہ زیب گجر کبڈی پائے گا فیر اک واری سامنے۔ شاہ زیب گجر تے نومی آیا جے، نومی شاہ زیب۔ جی، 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 کیا بات ہے، نمبر کمانڈر دا۔ عزیر جٹ کبڈی پائے گا۔ عزیر دیاں تن کبڈیاں، 5000 روپیہ آصف ڈوگر 4-14 اوہناں ولوں انشاءاللہ ہوئے گا۔ عزیر جٹ دیاں تن کبڈیاں 5000 دیاں ہون گیاں۔ پہلی کبڈی۔ جی، اوہ لگا عرفان نال ٹکر ہوئی ہے، لیکن عزیر بالکل خوبصورتی نال اپنی ٹیم دے کھاتے نمبر دا کیتا وادھا، زندہ باد۔ اودھروں وی لیا انعام، ایدھروں فیر پائے گا کبڈی۔ اک واری ریڈر دا نام ہے فہیم رحمانی۔ سنجے گھر نوں ویکھ رہیا واں، اج میں ڈر نوں ویکھ رہیا واں، ہن پنجرے وچ دل نہیں لگنا، اگدے پر نوں ویکھ رہیا واں۔ عثمان ڈوگر، سجاد جٹ دا شاگرد، پنڈ 4712، چودھری آصف جٹ ساڈے کبڈی دے سینئر کوچ، اوہناں دی ٹیم دا ببر شیر ریڈر جو کبڈی پائے گا۔ بالکل سامنے چار جاپھی اک کھونجے چ لائے نیں۔ نومی مہر نال ٹکر ہوئی ہے، نومی تے عثمان ڈوگر، عثمان ڈوگر تے نومی مہر۔ جی کیا بات ہے۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا۔ ہاں جی، چودھری منشا بابے بودی کا، اوہناں ولوں وی بھرپور تعاون اس ٹورنامنٹ نال، شکریہ، مہربانی یار، زندہ باد۔ چودھری منشا بابے بودی کا۔ لو کاٹھیا لگا سامنے، کاٹھیا تے نال ہے شاہ زیب گجر، گجر تے کاٹھیا، اک پوائنٹ گجر دے۔ جی زندہ باد۔ نمبر ہو گیا فیر اک واری کمانڈر دے کھاتے۔ چاچے اکرم جٹ لوے زہیر جٹ دی اچھی کبڈی تے خوش ہو کے اک واری فیر انعام ہے۔ زندہ باد، شکریہ، مہربانی۔ کبڈی۔ شاہ زیب ادھر آئے سٹیج تے، شاہ زیب۔ اک واری تے میرے لاگے آنا جی۔ ظہیر جٹ پائے گا کبڈی، آؤ ادھرلے پاسے۔ جی، جی۔ اک واری ظہیر دی تاڑی مارو ٹھٹھی والیو یار، تہاڈا اپنا پتر ہے۔ شاندار کھیڈ دے نال اک نمبر the کیتا ہور وادھا۔ کملے جا اودوں اتھوں جانا مار کے وچ پھسدا، اوہدی پوری پھڑ گیا، پوری پھڑ گیا کر۔ ہاں بھئی، کبڈی پاؤن واسطے فیر اک واری فہیم رحمانی، 3-14 دی ٹیم دا۔ کل ہی نان سٹاپ کبڈیاں پائیاں، اج فیر منڈا بالکل مین کمانڈر بنیا ہویا نظر آ رہیا۔ لو نومی نال ٹکر ہوئی ہے، کبڈی دے 500 روپے دی ہے، پر نمبر فہیم دا۔ ہاں جی، لالا شاد کمبوہ، استاد نزاکت جٹ، چودھری ارشد جٹ، ساڈے بالکل سپورٹ کر رانا کاشف، چودھری سعید، یاسر ڈڈا وی۔ لو کیا بات ہے، عزیر جٹ تے اعجاز جٹ، دوویں جٹ، عزیر تے اعجاز۔